اگلی گل جڑی میں کرن لگا وہ بہت ڈاڈی ہاں جی ایتھے کہندے او جی میں ہتکڑیاں حضرت صاحب لگ گئیاں تو پھر حضرت صاحب نو ہتکڑیاں لگ گئیاں میں آکھا نہیں حضرت صاحب تے بڑے قیمتی ہیں ہاں جی باقی حضرت عمیر حضرت خبیب بن عدی ہتکڑیاں لگیاں لوہے وچ اگلے بدیا پھر ایک ایک جسم دا عضو کٹیا انہاں دا تے جسم لوہے دے سن صحابہ او لوہے کٹدے سن کافر ہاں تے ساڈے جسم بڑے قیمتی نہ انہاں دے پتر نہ انہاں دیاں دھیاں نہ انہاں دا وطن نہ انہاں نو کدی بھوک لگی نہ انہاں نو کدی پیاس لگی قیمتی تے مولی خادم بڑا ہے ایدی پگڑی کھل گئی تے جناب پھر کی ہونا ہے اے گل اصل سمجھن والی اتنے بڑے جلسے کرن تو بعد پھر جناب سانو جدوں جلوس دی لوڑ پے تے پھر بندہ انہاں وچ ایک بھی کوئی نہ آوے ساڈیاں تقریراں دے فائدے ہاں جی میں تو ویسے تقریر سنان دا کوئی نہ قائل رہے انہاں لوگاں کہ جڑے بندے اسی بلائیے تے انہاں کو ٹائم کوئی نہ ہوے ہاں اے تے پھر انہاں دا رسول اللہ نو بھی کہہ دینا سی حضور بدر وچ اسی نہیں جا سکتے گل تو انجی جدو آج بھی رسول اللہ دے دین دی گل ہے تو پھر حضور دے دین دی جدو گل ہوئے تے صحابہ بڑھے بھی سن تو جنگ یرموک چلے گئے حضرت عمر بن مادی کرب 86.5 سال عمر سی جاتے 86.5 سال دا بابا اول تے آیا ہی کوئی نہیں ہونا جایا تو انہوں پتہ ہی نہیں ہونا مولی خاتم گل کے کر رہا بڑھے صحابی ہوتے چلے گئے تو انہوں جا کے گھوڑے دی دم ناپ لئی 1000 بندے دے مقابلے جو سپاہ سالار سی تے گھوڑے دی دم ناپ کے فرمایا ہوئے گل بعد ہوئے گی جنا تا گھوڑا ہلا کے رکھا میں کہا اقبال ایک ہی بنیا کہنے لگا تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے کی مراد کیوں جناب اقبال رحمت تھوڑا اے اقبال ہے جڑا میں پڑھ رہا ہوں جناب تسی تے انہاں دے پیر ہونا جناب تے تانوں تے زیادہ خوشی ہونی اسی اقبال دے قبر دے اندر بھی جا کے نعرے لبیک دے لائے 10 منٹ پورے لائے منیب اقبال او دا پوترا باہر بڑا چیخیا ساڑے منڈے نے بڑا چیخیا انہیں کہا میرا دادا ہونا تو کام کرتا اپنے دادے واسطے کام جنہ کیتا نعرے وہی لا رہے ایتھے جناب یار جی بڑے دا پتر ہے نکے دا پتر ہے میں کہا اقبال دا پتر بھی ہوئے تو اقبال دا پتر بن کے رہے نا 10 منٹ اسی جناب اندر نعرے لائے اقبال دی قبر کو لبیک لبیک میں کہا اقبال آج مزہ آیا ہی کہنے لگا آج ہی تا آیا دسو یار اقبال نہ بھی انہوں دی دشمنی بن گئی حضور چھٹی بحال کرانی ہے ہاں تسی تکڑے ہو تاریخ لبیک یا رسول اللہ نو مضبوط کرو ہاں لبیک سارے بولو لبیک اجی کفر تاں سلامت دے اسی کہنے کوئی دائیں ویکھتے نہیں رہے بھئی چودھری صاحب نعرہ لا رہے 2 باری انگوٹھے چومن تو بعد تیسری باری مولوی انگوٹھے نہیں چوم دے تے 100 باری کوئی نوٹ پکڑائے تے 100 باری نوٹ پکڑ لینا لیکن دوسری باری مولویاں دے ہاتھ تھک جاندے اے مولانا دی گل میں اس واسطے کی تھی تسی تا اے نہ سمجھو تسی چوم دے ہو تساں بھی جلے ہو کوئی موقع ملے تے نہیں تے کہندے ہو ایک باری پہلے جو چوم لیا دوبارہ نہ آ گیا ہوں بار بار چومنا اے محبت نہیں ہوندی محبت اور شاید ہے او دا تعلق ہی کوئی نہیں تبلیغ نال تے او دا تعلق ہی کوئی نہیں دسن نال کسے محبت خود دستی ہاں مینوں محبت ہے اتھے دلیل دین دی لوڑ ہی نہیں پیندی میں عاشق رسول ہاں نہ عاشق رسول اتھے گل ہی وچ ہو رہی